میرے آقا گئے احد دے جڑے شہداء انہاں دیاں قبراں تے دعا کیتی، واپس آئے تے کر آئے تے راہ وچ سر نو درد شروع ہو گیا تے میرے آقا فرماندے نے عائشہ پہ آ رہی ہے میرے سر نو درد شروع ہو گیا تے اماں جی عرض کر دیاں نے یا نبی اللہ میرے بھی سر نو درد ہو رہا ہے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے عائشہ جے تو فوت ہو جائے تینوں میں غسل بھی دیاں، تینوں میں کفن بھی پہناواں، تینوں قبر وچ بھی آپ رکھاں، تیرا جنازہ آپ پڑھاواں، قبر وچ آپ رکھاں، دفن بھی آپ کراں، مٹی پاواں تے تیرے واسطے ہاتھ اٹھا کے دعا بھی آپ ہی کراں۔ سبحان اللہ۔ اماں جی آندیاں نے، اماں جی عائشہ آندیاں نے کہ تسی تے اگے آندے ہوو گے کہ عائشہ فوت ہو جائے تے میں ہور بیوی لے آواں تے آقا کی آندے نے کیڑے پاسے دل نو تو لے گئی ہے عائشہ تے کنا خیالاں چ پے گئی ہے عائشہ۔ کون امی عائشہ دساں اور دساں کون امی عائشہ کی شان دساں امی عائشہ دی۔ آئے میں قربان جاواں، آئے میرے اللہ میں قربان جاواں، میں تینوں دساں امی عائشہ صدیقہ دی شان کی ہے۔ نظر غور کر لے کون امی، اے کون امی میرے محبوب دی محبوبہ، اے کون ہے اے زاکیہ مزکیہ صدقے قربان جاواں، حافظہ تے قاریہ عالمہ تے طاہرہ ام المومنین امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کی شان دساں امی عائشہ دی۔ بول بول مار سبحان اللہ کا۔ جڑا ماں نو نہیں مندا او نہ بولے، جڑا مندا آکھے سبحان اللہ۔ او کی شان دسامی قربان جاواں، او کی شان دسامی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا، او جدی شان دے وچ قرآن آیا، او جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، او جدے در اقدس تے چل چل کے مولانا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، جبریل بھی کرن سلام آیا، او بیٹی پیارے صدیق دیے او دے شوہر نبی سہارے نے، جنہ تن من آقا تو وارے نے، جنہ تن من آقا تو وارے نے، اے سارے نبی دیاں اکھیاں دے تارے نے۔ سن گل ذرا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی گل ہو رہی ہے تے جگاں دے پیر علیہ السلام بیمار ہو گئے، 14 دن بخار رہا، بخاری دی روایت پوچھو علماء کولو، 2 بندیاں جنہ تاپ تے جڑا مشکل کشا ہوئے انہوں بخار چڑھ دا انہوں تاپ چڑھ دا او دے سر نو درد ہوندا، میرے آقا دن بدن کمزور ہوندے جا رہے نے، 2 بندیاں جنہ بخار ہے، روز ہی آقا پوچھ دے نے آج کی دیواری، آج کی دیواری، آج کی دیواری، آج کی دیواری، او توحید آبادیہ میں تیرے کولو رب دا واسطہ دے کے پوچھنا چاہنا، او جیڑا نبی ہر جگہ حاضر ناظر ہوئے انہوں بیویاں دیاں واریاں مقرر کرن دی لوڑ پیندی تے میرے آقا پوچھ دے میرے نبی نے تے واریاں مقرر کیتیاں نے، اج میں عائشہ دے کر سونا ہے، اج ام حبیبہ دے کر سونا ہے، اج ماریا قبطیہ دے کر سونا ہے، اج جویریہ دے کر سونا ہے، اج میمونہ دے کر سونا ہے، اج حفصہ دے کر سونا ہے، اج زینب دے کر سونا ہے، اج میں ام حبیبہ دے کر سونا ہے، اج ام سلمہ دے کر سونا ہے، اج میں ریحانہ دے کر سونا ہے، اور نبی نے واریاں مقرر کی تھی
بیویاں نے تے میرے آقا روز پوچھتے نے اج کی دیواری اج کی دیواری حضرت فاطمہ گل سمجھ جاندیاں نے تے ساریاں ماواں نوں اکٹھیاں کر کے انہاں نال گل کردیاں نے کہ ابا جی دا اصل ذہن ہے وے ایشا دیواری کدن آئے گی ساریاں بیویاں نے صلاح کر کے اجازتاں دے دتیاں یا نبی اللہ تسی ایشا دے گھر وچ آرام فرما لو روز ہی تسی پوچھ دے ہو تے میرے نبی اما ایشا صدیقہ دے گھر وچ آ جاندے نے لوگو گل میں اپنے کولو نہیں جے کردا ایس کتاب دی اتارن والے دی قسم جے بخاری شریف دی روایت جے سیرت دیاں کتاباں دی روایت جے گل کسے مولوی دی نہیں جے تے میں گل اپنے کولو نہیں جے پیا کردا میرے آقا دن ب دن کمزور ہوندے جا رہے نے میرے آقا دن ب دن کمزور ہوندے جا رہے نے انی نکاحت ہو گئی ہے انی نکاحت ہو گئی ہے بلال اذان دیندا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ اذان کئی تے آن کے آندے نے سونیا صحابہ پہ انتظار کر دینے آقا صحابہ انتظار پہ کر دینے جگاں دے پیر علیہ السلام دو صحابہ دے کندے آتے ہاتھ رکھ کے ٹر دینے بیساکیاں بنا کے جا رہے نے نکاحت تے کمزوری یہ نہیں ہو گئی ہے کہ میرے پیغمبر علیہ السلام دا بوجھ وزن برداشت ہی نہیں پہ کر دے تے میرے پیغمبر علیہ السلام دے دعا قدمہ دے جڑے انگوٹھے نے او جناب زمین اتے لکیراں واندے جاندے نے تو اجے بھی آنا نہیں نہیں ساڈا نبی فوت نہیں ہویا بابیاں دا ہویا تو اڈا پھر قادیہ نہیں ہونا ساڈا نبی تے فوت ہویا ساڈا ہی نہیں حسنین دا نانا ہویا فاطمہ دا ابا ہویا امی عائشہ دا خامد ہویا فاطمہ دا بابا ہویا ابو بکر و عمر دا دماد ہویا عثمان و علی دا سسر ہویا بلال دا آقا ہویا اگے سن ذرا میرے آقا گئے نماز پڑھائی بعد وچ میرے آقا آئے بخار تیز ہو گیا تے میرے آقا تے غشی تاری ہو گئی آقا فرماندے نے 7 مشکاں دا پانی میرے اتے پاؤ 7 کنویاں دا پانی پاؤ اج میں ڈاکٹر نہیں آندے بخار تیز ہو جائے تے 2 بندیاں برابر تاپ سی تے پانی پایا 7 مشکاں ایک ٹپ چے بٹھا کے نا کیوں مولانا حدیث پاک دے الفاظ نے ٹپ وچ بٹھایا گیا اتے میرے پیغمبر تے پانی بھی پایا گیا تے جدو ہوش آیا آقا فرماندے نے بس کرو او توحید آبادیا ذرا شرم تے کریا کر ادھر تے مدینے وچ کوہرام مچے آئے تے تو اس دن جھنڈیاں پہ لانا ہے اس دن دیگا پہ پکانا ہے اس دن ہو دے نعرے پہ مارنا ہے ادھر تے صحابہ تے قیامت برپا ہوئی ہے ادھر عائشہ صدیقہ جیڑی ہے وہ بیوہ ہو گئی ہے حضرت فاطمہ یتیم ہو گئی ہے تے حسنین نانا نانا پہ پکار دینے تے تو لڈیاں پہ مارنا ہے کل قیامت نو کیڑا جواب دینے گا جگاں دے پیر علیہ السلام آئے تے جدو آندے نے بس تے کوشش کی تھی اٹھن دی نماز دے ٹائم تے پھر غشی تاری ہو گئی تے پھر پانی پایا گیا پھر ہوش آئی پھر کوشش کی تھی تے پھر بے ہوش ہو گئے پھر پانی پایا گیا تے جگاں دے پیر فرماندے نے مرو ابا بکرین فل یصلی بالناس ابو بکر نو آکھو میرے مصلی تے کھلو کے جماعت کرا گل سمجھن والی جذرا جدو میرا نبی تندرست سی ادو میرا پیغمبر بازار وچ بھی جاندے
میرے نبی فاطمہ دے گھر وچ بھی جاندے، نبی میرے حسن حسین نو پیار بھی کر دے، نبی میرے مسجد نبوی چ بھی جاندے، پیغمبر سی ابا نہ گلاں باتاں بھی کر دے، میرے نبی مصلی تے بیٹھ کے درس بھی دیندے۔ ہن میرے نبی اتنے کمزور ہو گئے نے، میرے آقا مسجد وچ بھی نہیں جا سکدے، میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، او لوگو جاؤ ابو بکر نو آکو میرے مصلی تے کھلو کے صحابہ دی جماعت کروا دے۔ اگے صحابہ میرے نبی مگر نماز پڑھ دے، اج صدیق نو ویکھیا تے چیخاں نکل گئیاں، صحابہ دیاں آئی نکل گئیاں، صحابہ دیاں سسکیاں نکل گئیاں کہ پتہ نہیں اج دے بعد نبی دا چہرہ ویکھنا کہ نہیں ویکھنا، پتہ نہیں پیغمبر دی زیارت کرنی ہے کہ نہیں کرنی۔ میرے آقا آئے، ابو بکر دے کھبے پیسے بیٹھ کے جماعت کرائی، میرے آقا نے ابو بکر دی امامت کروائی تے ابو بکر نے صحابہ دی امامت کروائی۔ اے دے بعد میرے آقا مسجد وچ نہیں آئے، میرے آقا مسجد چ نہیں آئے۔ ایک دن دا وقت ہے، صحابہ نماز پڑھ رہے نے تے جگاں دے پیر علیہ السلام انج کر کے کپڑا ہٹا کے ویندے نے تے صحابہ وچ اشتیاق پیدا ہویا، صفاں وچ کچھ خلل مچن لگا کہ پتہ نہیں جگاں دے پیر علیہ السلام آن لگے نے، پر اللہ ذوالجلال دی قسمی تو ایڈا بادیا گل سن لے، میں تے سیرت دیاں حدیث دیاں کتاباں چ پڑھیا ہے، میرے پیغمبر نے پردہ جڑا ہٹا دیتا، پردہ سامنے کر دیتا، ہاتھ دے اشارے نال آکھیا نماز مکمل کرو۔ اے دے بعد میرے نبی نے صحابہ نہ گل نہیں کیتی، میرے آقا چار پائی تے پہ گئے نے تے ادھروں تھوڑی دیر گزر دیے، انج کر کے دستک ہوندی ہے تے ادھروں اما جی عائشہ صدیقہ دا ویر عبد الرحمن بن ابی بکر اے مسواک لے کے آئے، میرے نبی نو مسواک نال بڑا پیار ہے، آقا نے اشارہ کیتا مسواک لے کے دیو تے تانوں پتہ بندے نو ایتھے ایک دو دن بخار رہے نا تے ڈاکٹر آندے نے اینو سخت چیز نہ دے، اج دند داڑا درد کر دیاں نے، میدا درد کر لگ پیندا، نرم غذا دے آجے۔ آقا نو مسواک نال بڑا پیار، میرے آقا نے مسواک لے کے چبان دی کوشش کی تے مسواک چبائی نہیں گئی۔ 40 بندیاں برابر نبی چ طاقت ہوندی ہے، 40 بندیاں برابر تے بخار 14 دن رہا 2 بندیاں برابر، اینی نکاہت آ گئی کہ مسواک چبائی نہیں گئی۔ جگاں دے پیر فرماندے نے نہیں عائشہ پیاری ہے، اے مسواک للہ اینو نرم کر کے تے مینوں دے دے۔ اما جی نے کسے چیز نہ نرم کر کے تو کے دے دیتی۔ جگاں دے پیر فرماندے نے نہیں عائشہ انج نہیں، اے مسواک اپنے منہ چ پا کے چبا کے مینوں نرم کر کے دے۔ اما جی نے نرم کر کے تو کے مسواک دے دی تھی۔ جگاں دے پیر فرماندے نے اے پیاری اے عائشہ انج بھی نہیں، اے مسواک اپنے منہ چ پا کے اینو چبا کے بغیر دھون دے میرے منہ وچ پا دے تے جدوں میرے آقا دی روح پرواز کر گئی، اما جی ایک گل کر دیاں نے جامع اللہ اوری کی وری کہو اللہ تیرے عائشہ تے بڑے بڑے احسان نے کہ جدوں مریم تے تہمت لگی تے بچہ بولیا، یوسف تے تہمت لگی تے بچہ بولیا، جرائج تے تہمت لگی تے بچہ بولیا، اللہ عائشہ تے تہمت لگی تو آسمانہ تو آپ ہی بول پیا۔ قرآن دیاں 18 آیاتاں نازل کر دیتیاں، اللہ میں تیرے کیڑے کیڑے احسان دا بدلہ دیواں۔ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نو اللہ موت تے کسے ہور کر بھی آونی سی، اللہ پر نبی نو موت آ رہی ہے تے عائشہ دے گھر وچ آ رہی ہے تے کی آکھی اللہ آخری ویلے تو عائشہ تے نبی دا لب بھی ایک کر دیتا۔ اللہ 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 تے گل سن لو نا ذرا ادھروں انج کر کے دروازہ کھٹکدا ہے بار بار،
حضرت فاطمہ الزہرا آندیاں نے پتہ نہیں کیڑا جڑا بار بار دروازہ کھڑکاندا ہے تے سامنے نہیں آوندا، پتہ نہیں انہاں نوں میرے ابا جی بڑے بیمار نے، ذرا فاقہ ہوئے گا تے بعد چ آ کے پتہ لے لین۔ تے جبریل امین کول کھڑا آندا ہے سونیا اج کوئی عربی نہیں آیا، اج کوئی صحابی نہیں آیا، اج کوئی عربی نہیں جے آیا، اج کوئی اجمی نہیں جے آیا، محبوبہ اج تے او آیا جیڑا آندا تے خالی نہیں جاندا۔ پر رب نے اسرائیل نو کہہ کے کلیا سی اسرائیلا میرا نبی اندر جان دی اجازت دے وے تے جائیں، جے نبی اجازت نہ دے وے تے باہروں ہی واپس آ جائیں۔ اے سونیا اللہ نے اختیار دے دیتا ہے کہ بندہ دنیا تیرا نہ پسند کر لوے یا رب کول آنا پسند کر لوے تے میرے آقا فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکرا اے ربی نائی، اے یتیم جو کردہ بالا اج کرن تو سانو آیا۔ دے ماپیاں کولوں بال ایانے لجاوے زور لگا کے اج حسن حسین نواسے ہمیں تو جدا کرامن آیا۔ اج ایشا حفصہ زینب تائی بیوہ کر دکھلاسی، بیٹی پیاری تینو منو وق بٹھاون آیا۔ آباد کنندہ ہے یہ قبراں تے شہر کرے اجاڑا، موت پیالہ پلاوے سبنا اج مینوں پلاون آیا۔ اے میرے آقا کہہ رہے نے تے گل سن لو، اما جی عائشہ صدیقہ نے انج کر کے آقا دا سر جیڑا اپنی گود چ رکھے آئے تے میرے آقا انج کر کے ہاتھ چک دے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ تے اما جی کی کر دیا نے پہیاں اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفا الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ نالے اے پڑھ دیاں نے، نالے جسم تے ہاتھ پھیر دیاں نے، نالے پھوک مار دیاں نے تے جگاں دے پیر فرماندے نے نی ایشا ہن تے دعا دا وی تے دعا دا ویلا ختم ہو گیا۔ آقا دے دعا والے ہاتھ ہولی ہولی تھلے ہون لگ پئے، میرے آقا دی روح پرواز کر گئی تے مدینے وچ شور برپا ہو گیا تے تاریخ کیڑی ہے 12 ربیع الاول، کیڑی مولوی جدن تو کھوتیاں ریڑیاں سجانا ہے تے گلا چے تھبا تھبا ہار پا کے تے نعرے مارنا ہے۔ اج کو مولوی مرے تے میں او دے بوے اگو ہار گل چے پا کے ننگا تے مینوں کو پوچھن والا او دا پتر تھی پوچھے مولوی جی یہ کی کر دیو ساڈا ابا اندر فوت ہویا پیا تے میں پھر آکھاں او تیاں ساریاں دیاں سانجیاں ہوندیاں نے، تیرا پیو فاطمہ دے ابے دی وفات تے گل چے ہار پا کے یہ گڈیاں سنڈیاں تے چڑھدا سی تے تیرے ابے نو کوئی خیال نہیں سی۔ اوے او پیغمبر دی بیٹی جدے چہرے تو چن شرما جائے او کند نہ لگی رو رہی ہے تے مولوی تو آنا نہیں نہیں انہاں دا نہیں فوت ہویا، انہاں دا نہیں فوت ہویا، توبہ اللہ میری توبہ۔ تے گل سن لو اما جی کی آندیاں نے اللہ توفی النبی صلی اللہ علیہ وسلم
فی بیتی وفی یومی وبین سحری ونہری، اللہ جدن نبی فوت ہویا ادن کر بھی میرا، وفی یومی ادن واری بھی میری، وبین سحری ونہری، اللہ ادن گود بھی عائشہ صدیقہ دی۔ ادھروں میرے فاروق نے اعلان کر دیتا ما مات رسول اللہ، خبردار جڑا کہے گا نبی فوت ہو گیا دی گردن اتار دیاں گا۔ میرے صدیق آئے تے آ کے پیغمبر علیہ السلام نے یمنی رنگ دی سرخ چادر اتے ہوئے چادر ہٹائی تے چہرے تے بوسا دیتا تے میرے فاروق نو آکھیا بہ جا، پر شدت غم دی وجہ میرا فاروق نہیں بیندا تے میرے صدیق مسجد نبوی چ چلے جاندے نے تے منبر تے چڑھ کے خطبہ پڑھدے نے، الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بی ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدی اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ بخاری دی روایت ہے، اے پڑھ کے نا تے میرے صدیق اگے پڑھ دینے، اما بعد من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات۔ میرا صدیق پڑھ رہے ہیں قدمات قدمات قدمات، ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت ابدا ابدا ذو الجلال والاکرام۔ نال کی پڑھ دینے بخاری دی روایت پڑھ دینے، وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل۔ چوتھا سپارہ چھٹا اے رکوع جے سپارے دا سویرے ترجمے والا قرآن لے کے پڑھ لے آجے، آپائی ماتا او قتلن قلبتم علا آقابکم ومن ینقلب علا عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ اے ایت بڑی تے میرے فاروق آندے نے ابو بکر اللہ تیرا بھلا کرے، مینوں تے انج محسوس ہویا جویں ایت ہن نہیں نازل ہوئی۔ تو ادھروں سوموار منگل تے بدھ کنے دن بولو، میرے آقا دی چار پائی پئی رہی، غسل ویلے اختلاف پہ گیا کہ نبی نو غسل کپڑے لا کے دینا کہ کپڑیاں سمیت دینا۔ صحابہ بیٹھے نے، صحابہ نو اونگ آ جاندی ہے، سارے صحابہ نو اونگ آ جاندی ہے تے پکارن والا پکار دائے خبردار میرے نبی دے کپڑے نہ لایا جے، میرے نبی نو کپڑیاں سمیت ہی غسل دے دیا جے۔ تے ہن اختلاف پہ گیا قبر کتے کڈی جانی ہے تے حضرت صدیق آندے نے میں آقا کولو سنیا نبی جتھے فوت ہوندا ہے اوتھے ہی اونوں دفن کیتا جاندا ہے۔ حجرہ عائشہ صدیقہ وچ قبر کڈی گئی، زندہ نبی دی ادھے بولے شیر مار دیو بول دے نہیں، زندہ نبی دی اے مدینے جڑی قبر ہے زندہ نبی دی ہے، قبر کڈی گئی تے قبر کڈی حضرت ابو طلحہ نے لاہد والی قبر۔ پوچھو علماء کو میری گل غلط ہوئے تا زندگی منبر تے نہیں آمانگا،
اگر میں ثابت کر دے ماں تے مولوی یا عقیدہ چھڑا دے یا انہا ایتا نو قرآن جو کر دے، نہ تو ایتا کر سکے گا نہ تو عقیدہ بدل سکے گا، کیونکہ تینو فکر ہی اپنے منگلہ ڈیم دا، روٹی دا فکر ہے، روٹی دا فکر ہے تے دے دین والا آئیں گا تے حق حلال ملن گیاں۔ قبر کڈی گئی، آقا نو قبر وچ رکھیا گیا، 10 صحابہ ہوندے نے درود و سلام پڑھ دے جاندے نے، جنازہ کسے نے با جماعت نہیں پڑھایا، تے اتے مٹی بھی تے نبی دی پیاری بیٹی فاطمہ کاندھ نہ لگی ہے۔ مولوی جی جدن تسی کھوتیاں دے گل چے ہار پا کے بازاراں چے ٹپ دے ہو، بھنگڑے پاندے ہو، چرگے تے مرغے کھاندے ہو، حلوے تے دابڑے کھاندے ہو، کھیر دیاں براتاں ٹپ دے ہو، او دن نبی دی بیٹی کاندھ نہ لگی رو رہی ہے، وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڑے آئے، ایسے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے، وے تسی تو ہے سو پاک نبی دو جانوارن والے، پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپان دے، سن سن زاری ذکر نبی تھی اکھانی روان، ہو لاچار تمامی اگو اے جواب سناون، او بس نہ رہ گیا کچھ اساڈے ورت گئیاں تقدیراں، ہوش حواس گم ہو گئے بھول گئیاں تقریراں، گل موک دی مقامہ آقا نو دفن کر دیتا گیا، مٹی اتے پا دیتی گئی تے میرا پیارا بلال اپنا بسترہ باندھا تے موڈے تے رکھ لیندہ تے مدینے ٹر پہندہ، صحابہ آندے نے پیارے صدیق جی اگے تے آقا جدائیاں دے گئے نے، ان تے نبی دا بانگا بھی ٹر چلے آئے، ان تے نبی دی نشانی بھی ٹر چلی ہے، حضرت صدیق آندے نے بلال گل تے سن لے ذرا، آندے نے صدیق جی کی کہنا جے، آندے نے بلال کدھر چلے ہیں، اگو آندے نے صدیق جی جدو امیہ کو لو آزاد کروایا ساجے ادو آزاد کر دیتا ساجے کہ اپنا غلام رکھیا ساجے، فرماندے نے میں تے تینو آزاد کر دیتا سی، حضرت بلال فرماندے نے پیارے صدیق آزاد بندیاں دیاں اپنی مرضیاں او رہن یا نہ رہن، حضرت صدیق آندے نے بلال نہ جا، حضرت حسن حسین آندے نے نانا بلال اگے تے نانا ٹر گیا، اج تو نبی دی نشانی نہ جا، تے کعبہ دے رب دی قسم جے منبر رسول تے بیٹھا ماں، رب میرا گواہ جے، میرے بلال کی آندے نے صدیق دس میں مدینے چ رہ کے کی کراں جدو مینوں مدینے والا دسدا ہی نہیں، ایتھے مولوی 10 نمبر دی اینک لا کے نا آندا دسدا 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 دسدا، اکھو دسے نہ تے نہ چراغ دی، ایتھے بہ کے آکھے گا دسدا مینوں دسدا دسدا دسدا، اور ساری دنیا دا پیار ایک پاسے تے میں سارے جہان دا پیار اکٹھا کر کے بلال دی جتی دی خاک دوار دے ماں، رب کعبہ دی قسم ہے، اور جنہ بلال نو آقا نہ پیار ہے ساری کائنات نو ہو سکدا، تے میرا بلال آندا 10 صدیق مدینے چ رہ کے کی کراں، اور جدو مدینے والا میرا یار مینوں دسدا ہی نہیں، تے بابا جی آندے نے
بلال بیچارے چھڈی اذان کر فیصلہ کر فیصلہ اور تیری مننا بلال دی مننا تیری مننا حسنین دی مننا تیری مننا فاطمہ الزہرا دی مننا تیری مننا اما عائشہ دی مننا تیری مننا کہ میں ابو بکر صدیق دی مننا تیری مننا کہ قرآن دی مننا قرآن بھی سچا اما عائشہ صدیقہ سچی پیغمبر دی بیٹی فاطمہ سچی بلال سچا حسنین سچے اج دا مولوی نہیں بولے اج دا مولوی نبی دے یار سارے ہی بلال بیچارے چھڈی اذان چھڈیا شہر مدینہ رخصت ہو کر شہر حلب وچ پایا کفن دفینہ یار زندہ صحبت باقی تہاڈا پیار محبت ویکھ کے 2.25 گھنٹے تقریر ہو گئی ہے اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے شیخ دعا فرمان کے شیخ الحمدللہ رب العالمین یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم إِنَّا نَسْأَلُكَ بِأَنَّ لَكَ الْحَمْدُ لَا إِلَٰهَ إِلَّا أَنْتَ الْحَنَّانُ الْمَنَّانُ بَدِيعُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَا ذَا الْجَلَالِ وَالْإِكْرَامِ يَا حَيُّ يَا قَيُّومُ نَسْأَلُكَ اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من العجز والكسل ونعوذ بك من البخل والجبن ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال یا اللہ علماء کرام حافظہم اللہ تعالی انہاں دا کے سانو رب دا قرآن سناونا پیغمبر دے ارشادات گرامی سناونا تے ساڈا رب دا قرآن سننا رب دا دین سمجھنا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرماوے اللہ پاک علماء کرام دی زندگی دراز فرماوے اللہ انہاں نوں لمبی عمر عطا فرماوے سانو اسی طرح رب دا قرآن سنا دے رہن اور پیغمبر دے ارشادات گرامی سنا دے رہن اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان حافظ صاحب رحمت اللہ علیہ انہاں دے واسطے دعا کرو اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بناویں اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ یا اللہ جنت دی کیاری بنا دے جنت دا باغ بنا دے دیکھ لو چیزاں رہ جاندیاں نے بندے تر جاندے نے یاداں رہ جاندیاں نے کڈی سونی مسجد بنائی تے اللہ نو پیارے ہو گئے نے اور ویکھ لو عمر بھی ایڈی کونی میرے ہتھاں وچ جمے پڑے تے قرآن انہاں نو میں پڑھایا سی اللہ پاک انہاں نو قبر انہاں دی روشن فرماوے اللہ پاک انہاں نو جنت جنت یا نعمتاں نال مالا مال فرماوے
اللہ پاک ساڈی عمر دراز فرماوے صرف دین واسطے. یا اللہ سانو دین والی زندگی نصیب فرما. یا اللہ اسلام والی زندگی نصیب فرما. یا اللہ کتاب و سنت والی زندگی نصیب فرما. اے اللہ توحید والی زندگی نصیب فرما. یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک. یا مصرف القلوب صرف قلوبنا علی طاعتک. یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہم انا نسألک علما نافعا ورزقا واسعا وشفاء من کل داء. اللہم انا نعوذ بک من البرص والجذام والجنون ومن سیء الاسقام. اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. یا اللہ جن مسلمان مریض نے بیمار نے جس بیماری اندر وہ مبتلا نے گھراں وچ نے ہسپتالاں دے اندر نے وہ وڈے نے چھوٹے نے تو اپنی رحمت دے نال سب نو شفا عطا فرما. یا اللہ بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما. یا اللہ حافظ صاحب دی قبر جنت دا باغ بنا دے. انہاں دی قبر نو منور تے روشن فرما. یا اللہ دیگر ساڈے جننے فوت ہو چکے نے سب دیاں قبراں منور فرما. یا اللہ سب دیاں قبراں نو جنت دے باغ بنا دے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین.